گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے او گل ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے او گل ساری سچی ہے، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے۔ عائشہ دا بابا کون؟ عائشہ دا بابا کون؟ سیدنا ابو بکر، سیدنا ابو بکر۔ ہاں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے او گل ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، یار تو یار کدے بھی خفا نہیں ہو سکتے، یار تو یار کدے بھی خفا نہیں ہو سکتے، کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے، کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے، یار تو یار کدے بھی خفا نہیں ہو سکتے، کدرے انہاں دے وکھرے راہ نہیں ہو سکتے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، پڑھ لو قرآن وفاداری سچی ہے، گل میری ساری سچی ہے، اچھی آنکھوں نا سبحان اللہ، اوہ صحابہ دے نام دی سبحان اللہ اچھی آنکھ دے ایک واری، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے او گل ساری سچی ہے، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، اور کون ابو بکر کون صدیق، ہاں مٹھیاں چا سرکار نگار چ پہنچایا، او جنہاں نو سمجھ آئی او چاکن سبحان اللہ، ابو بکر دی گل ہو رہی ہے، مٹھیاں چا سرکار نگار چ پہنچایا، اس ہما فی الغار خدا نے فرمایا، اس ہما فی الغار خدا نے فرمایا، بڑے ایمان والے بڑے ایمان والے سچے قرآن والے، بڑے ایمان والے سچے قرآن والے، پیارے نبی دی تابعداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے او گل ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے۔